الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بیٹا بیٹھ جو. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله مولانا العظيم. حمدت الله حمدا لا ثناء حمدت الله حمدا لا فناء وحد الحمد لا يعلم سواه. سلام على خير الأنام وسيدي
بہ جاؤ سب کتنے جانا سلام علی خیر الانام و سیدی حبیب الہ العالمین و محمدی صلی اللہ علیہ وسلم بشیر نذیر ہاشمی مکرمی بشیر نذیر ہاشمی مکرمی عطوف رؤوف من یسمی بأحمدی صاحب صفت کاریگر اکبر ذات تبارک علی صاحب صفت کاریگر اکبر ذات تبارک علی پاک شریکوں تے پاک زوالوں کل ملکاں دا والی حافظ ناصر ارحم اکرم ہر دم حاضر نالے حافظ ناصر ارحم اکرم ہر دم حاضر نالے ہر نو ہر ول جل تھلے اندر پل پل نال سنبھالے ما ودعک ربک وما قلی نہیں چھوڑا آپ نے آپ کو اے حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم آپ کے رب نے آپ کو چھوڑا نہیں آپ سے دوری اختیار نہیں کی آپ کے ساتھ بائیکاٹ نہیں کیا ما ودعک ربک وما قلی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اور آج کے بعد آنے والا ہر دن پہلے سے بہتر ہوگا تیری شان والا ہوگا تیری عظمت والا ہوگا تیری بڑھائی والا ہوگا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يَرْضَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى اللہ تبارک و تعالی اے حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم اے میرے شمس الضحیٰ بدر الدجا قمر الہدیٰ خیر الانبیاء امام الانبیاء فخر الانبیاء احمد مجتبیٰ محمد مصطفیٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى تیرا رب تجھے اتنا عطا کرے گا اتنا عطا کرے گا اتنے معجزات عطا کرے گا اتنے کمالات عطا کرے گا اتنا حسن عطا کرے گا اتنی رفعت عطا کرے گا اتنی شان عطا کرے گا اتنی جلالت عطا کرے گا دنیا میں بھی عطا کرے گا حشر میں بھی عطا کرے گا جنت میں بھی عطا کرے گا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى اتنا عطا کرے گا کہ اے میرے محمد تجھے تیرا رب راضی کر دے گا اللہ اکبر کبیرہ میرے دوستو بھائیوں اور بزرگوں میرے بھائی
میرے بزرگ، میرے پیر، روحانی پیشوا اور میری جماعت دے، میری برادری دے رہنما، ممتاز رہنما مولانا حافظ عبدالرزاق صاحب سعیدی مدہ ذلہ العالی، انہاں دیاں دعاواں اور انہاں دیاں شفقتاں اور مہربانیاں دے نال ماشاءاللہ یہ عظیم الشان کانفرنس جاری و ساری ہے، اور علماء کرام دی ایک کھیپ ماشاءاللہ موجود ہے۔ خطیب پاکستان حضرت مولانا منظور احمد صاحب تشریف فرمانے، فاضل نوجوان مولانا محمد یوسف راشد صاحب، فاضل نوجوان مولانا عبد الباسط صاحب، حافظ عبد الباسط، اور اس کو علاوہ بھی ماشاءاللہ جید علماء خطباء موجود نے۔ اللہ تعالیٰ انہاں تمام علماء دیاں زندگیاں وچ برکت فرمائے۔ میں صرف حکم دی تعمیل کردے ہویا چند باتاں تواڈے سامنے رکھاں گا۔ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے اور پھر سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ، مولانا محمد طاہر صاحب رحمت اللہ علیہ، مولانا محمد سعید صاحب، مولانا محمد سعد اللہ صاحب رحمہم اللہ اجمعین، انہاں دی دا تعارف حافظ عبدالرزاق صاحب نے بڑے ہی اچھے انداز دے نال تواڈے سامنے کروایا ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ پاک انہاں تمام بزرگاں نو جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے، اور جڑا یہ بوٹا وہ لگا گئے نے، اللہ تعالیٰ حافظ صاحب دی سربراہی دے اندر سانو ساریاں نو اس بوٹے نو پانی دین دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں اور دوستو، جڑا انہاں بزرگاں دا جو طریقہ سی وہ سی اللہ دی رضا، اللہ دی خوشنودی، اللہ دا قرب، اللہ دا نیڑ حاصل کرنے واسطے انہاں نے محنت کی تھی۔ تے دعا کرو اللہ پاک سانو بھی اپنی رضا عطا فرما دے، انہاں دے نقش قدم چل کے اللہ پاک سانو اپنا قرب عطا فرما دے۔ سب تو بڑی نعمت، سب تو بڑی نعمت جڑی ہے وہ اللہ دی رضا، اللہ دی رضا۔ میں قرآن پاک دی ایک آیت تانوں سناواں کہ اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر فرما رہے ہیں، فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات، وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر، ورضوان من اللہ اکبر، ذالک هو الفوز العظیم۔ فرمایا اللہ تبارک و تعالیٰ نے مومناں دے نال وعدہ کیتا ہے، مومن مرداں دے نال اور مومن عورتاں دے نال۔ اللہ پاک نے اس بات دا وعدہ کیتا ہے، کس بات دا؟ جنات تجری من تحتها الانہار۔ اللہ تبارک و تعالیٰ انہاں نو ایسی جنت عطا فرمائے گا جن دے وچ نہراں چلدیاں نے، ومساکن طیبۃ، اور اللہ تبارک و تعالیٰ شاندار محل عطا فرمائے گا۔ فرمایا کہ فی جنات عدن، اللہ تبارک و تعالیٰ جنت عطا فرمائے گا جس کے اندر تسی ہمیشہ ہمیشہ رہو گے۔ تے سب تو بڑی بات کہڑی ہے؟ ذرا توجہ فرمانا کہ اللہ پاک نے فرمایا جنت عطا فرماواں گا،
اے مومنو میں تانوں جنت عطا فرماواں گا، حوراں عطا فرماواں گا، غلمان عطا فرماواں گا، باغات عطا فرماواں گا اور رنگا رنگ دیاں نعمتاں عطا فرماواں گا۔ فرمایا اللہ تبارک و تعالی نے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، تے سب تو بڑی گل اے وے کہ میں تواڈے اُتے راضی ہو جاواں گا۔ یعنی اللہ تبارک و تعالی نے پہلا جنت کا ذکر فرمایا کہ جنت ملے گی، حوراں ملن گیاں، باغات ملن گے، غلمان ملن گے، محل ملن گے اور شہد دیاں تے دودھ دیاں نہراں ملن گیاں۔ یہ ساریاں نعمتاں دا ذکر کیتا ہے، لیکن ساریاں نعمتاں نو اللہ پاک نے ذکر کرن تو بعد جیڑی سب تو بڑی نعمت ہے او دا ذکر فرمایا۔ او کیڑی ہے؟ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر۔ فرمایا سب تو بڑی گل اے وے کہ اللہ تبارک و تعالی تانوں اپنی رضا عطا فرمائے گا، تانوں اپنی رضا عطا فرمائے۔ ایک اور مقام تے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا۔ فرمایا کہ جڑے قیامت والے دن کامیاب لوگ نے انہاں دی سب تو بڑی علامت کی ہے رضی اللہ، کہ اللہ تبارک و تعالی انہاں دے اوتے راضی ہو جائے گا۔ ورضوا عنہ، او اللہ تو راضی ہو جان گے تے اللہ انہاں تو راضی ہو جائے گا۔ اس واسطے دعا کرو کہ اللہ پاک سانو اپنی رضا عطا فرما دے، اللہ تعالیٰ ساڈے تے خوش ہو جائے، سانو اپنا قرب عطا فرمائے۔ ایک اور مقام تے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، اللہ تبارک و تعالی نے متقیاں نو جہنم تو بچا لیا۔ اللہ تبارک و تعالی جڑے متقی تے پرہیزگار لوگ نے انہاں نو جہنم تو بچا لوے گا۔ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، او متقی کون نے؟ الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى۔ فرمایا جڑے لوگ اللہ پاک دے راہ وچ اپنا مال خرچ کردے نے، اور وہ خرچ کیوں کردے نے؟ اس واسطے کہ اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى۔ تسی جلسہ کیوں کردے ہو؟ اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى۔ علماء کرام تقریراں کیوں کر رہے ہیں؟ اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى۔ تے پھر آسماناں تو آواز آؤندی ہے والا سوف یرضا۔ فرمایا کہ جڑے لوگ اللہ واسطے اپنا مال خرچ کردے نے، اللہ دی رضا واسطے، فرمایا کہ حج کردے نے، جہاد کردے نے، مساجد بناندے نے، مدارس بناندے نے، جلسے کراندے نے اور کانفرنساں کردے نے، اپنا مال خرچ کردے نے۔ فرمایا جدو او اللہ نو راضی کرنا چاہندے نے انہاں نو خوشخبری سنا دیو والا سوف یرضا، ضرور بر ضرور انہاں تے انہاں دا رب راضی ہو جائے گا۔ یہ آیت کدوں آئی؟ تفسیر مواہب الرحمان دے مصنف وہ لکھتے ہیں کہ اللہ پاک دے پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ابوبکر صدیق آئے رضی اللہ ہو، گج کے کہہ دیو رضی اللہ تعالی عنہ آئے، اور وہ آ کے انہوں نے فرمایا کہ یا رسول اللہ میں ایک ایسی حویلی دے وچوں آیا کہ جتھے ایک کالے دے رنگ دا موٹے موٹے بلاں والا حبشی غلام
ਉਹਨੂੰ ਲੰਮਾ ਪਾਇਆ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਤੇ 5-7 ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਉਹ ਉਹਨੂੰ ਮਾਰ ਰਹੇ ਨੇ। ਕੋਈ ਲੱਤਾਂ ਮਾਰ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਤਰੌਲਾ ਮਾਰ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਡੰਡਿਆਂ ਨਾਲ ਕੁੱਟ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਬੜੀ ਬੇਦਰਦੀ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਮਾਰ ਪੈ ਰਹੀ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਉਹਦੇ ਮਾਲਕ ਨੂੰ ਇਹ ਗੱਲ ਕਹੀ ਕਿ ਤੂੰ ਇਹਨੂੰ ਕਲਮਾ ਪੜਨ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਤੇ ਇਹਨੂੰ ਕੁਝ ਨਾ ਕਹਿ ਤੇ ਤੂੰ ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਕਰਾ ਤੇ ਉਂਝ ਇਹਦੇ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਰ। ਤੇ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਵੀ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਤਰਸ ਆਉਂਦਾ ਤੇ ਪੈਸੇ ਖਰਚੋ ਤੇ ਇਹਨੂੰ ਖਰੀਦ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉਹ ਕਾਲੇ ਜੇ ਰੰਗ ਦਾ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਉਹ ਮੋٹے ਮੋٹے ਬੁੱਲਾਂ ਵਾਲਾ, ਉਹ ਕਾਲੇ ਜੇ ਰੰਗ ਦਾ ਕੌਣ ਹੈ? میرے دوستو غور کرنا ماچھی کے والو، اے گل کیوں کہی اللہ پاک دے پیارے پیغمبر نو ابو بکر صدیق نے؟ اس واسطے کہ دنیا دے اندر جٹ جٹ دی حمایت کردا ہے، رائی رائی دی حمایت کردا ہے، رحمانی رحمانی دی حمایت کردا ہے، میرے دوستو مغل مغل دی حمایت کردا ہے۔ ماچھی کے والے صرف اپنے ماچھی کے والیاں دا خیال رکھدے نے، فاروق آباد والے اپنے فاروق آباد دے بندیاں دا دھیان رکھدے نے۔ میرے دوستو حضرت ابوبکر صدیق دسنا چاہتے ہیں کہ وہ میری برادری دا او بندہ جڑا اتنے لما پایا ہے تے جنہوں مکے دے کافر اور کافران دا سردار امیہ بن خلف جن دے اتنے ظلم کر رہا ہے اور زیادتی کر رہا ہے، وہ بندہ میری برادری دا، میرا رشتہ دار نہیں، قریشی نہیں، ہاشمی نہیں، مکے دا کاروباری بھی، سردار بھی۔ فرمایا او کالے جے رنگ دا موٹے موٹے بلاں والا تے حبشی اے مکے شہر دا بھی، یعنی ساڑے شہر دا بھی نہیں، ہے بھی حبشی، ہے بھی غلام، لیکن اے اللہ پاک دے پیارے پیغمبر او دی برادری بھی نہیں رل دی، او ساڑے علاقے دا بھی نہیں، او کوئی کاروباری بھرا بھی نہیں، او کوئی تاجر تے سردار بھی نہیں، اے غلام ہے پر جیڑی بولی بولدا ہے او محمد مصطفیٰ دی بولی ہے صلی اللہ ہو۔ وہ کہہ رہے ہیں آہدن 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 آہد آہد آہد، میرا مقصود کون ہے؟ آہد، میرا مسجود بھی ایکو ہی، میرا داتا بھی ایکو ہی، میرا مشکل کشا بھی، میرا حاجت روا بھی، آہدن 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 آہد۔ اے اللہ پاک دے پیارے پیغمبر جیڑی بولی ابو بکر دی بولی ہے، جیڑی بولی عمر دی بولی ہے، جیڑی بولی عثمان دی بولی ہے، جیڑی بولی دو جگاں دا لاڑا رب دا پیارا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بولی ہے، او ہوئی بولی بلال بولدا ہے پیا، او ہوئی بولی یا رسول اللہ ان کی کرنا چاہیے۔ اللہ پاک دے پیارے پیغمبر کے فرمان لگے بھی جننے پیسے لگتے نے لاؤ تے بلال نو خرید کے لیاؤ۔ اللہ دے نبی نو ویکھ لو اپنے ورکراں دا، اپنے کارکناں دا کتنا خیال ہے، انہاں دا کتنا فکر ہے۔ اے نہیں کہ صرف اپنی پارٹی دے اپنی برادری دے بڑے بڑے لوکاں دا خیال ہے، نہیں، ورکراں دا بھی خیال ہے، کارکناں دا بھی خیال ہے۔ حضور علیہ السلام نے فرمایا جاؤ بلال نو خرید کے اللہ اکبر کبیرہ۔ میرے دوستو اور بزرگوں، اگر ایتھے کھلو کے مولوی عبدل علی صاحب کوئی اعلان کر دیں، حافظ عبداللہ صاحب یا مولوی جلال الدین صاحب کوئی اعلان کرن کہ بھئی آ سانو مسجد واسطے یا دین دے کام واسطے سانو آ ضرورت ہے، تے تسی کہنا مولانا صاحب مسیتے اعلان کرو جے لوکی 10-10 روپیے دین گے تے میں 20 دے دیاں گا، ہاں جی، جے لوکی 50 روپیے دین گے تے میں 100 دے دیاں گا، پر اے تو نہیں نا ہن جیڑا بولے اوہی کنڈا ہاں جی۔ جے میں تمہیں دسیا بھی اتنے پکھا لگنا چاہیے تو تسی ہن مینوں کہندے ہو چل تو پھر پکھا لیا کے لا دے، جے میں کہنا بھی اتنے مسیتے قالین وچھنا چاہیے تو تسی آندے ہو لیا کے وچھا دے، پھر انج نہیں، تسی اعلان کرو لوکاں کولوں منگو، لوکی کچھ دین گے،
ہاں جی چلو اسی حافظ عبدالرزاق صاحب کہیں گے بھی میں گھاٹا واਧਾ ਤਾਂ پورا کر دیاں گا پر میں سارے ہیں جی تسی بھی تو کوئی کرو نا اوے دوستو اسی یہ کہاں گے لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو اللہ پاک دے پیارے پیغمبر نے فرمایا ابو بکر دوڑے جا رہے نے کسے نو دسیا کسے نال صلاح کیتی کسے نال مشورہ کیتا ترے جا رہے نے تے چہرہ خوشی دے نال انجے جویں گلاب دا پھل کھڑیا ہویا ہوندا ہے میرے دوستو کادیاں خوشیاں نے خوشی اس گل دی ہے کہ اللہ پاک دے پیارے پیغمبر نے آج مینوں ایک آرڈر دیتا ہے اللہ دے پیارے پیغمبر نے مینوں آج حکم دیتا ہے آج اللہ پاک نے مینوں نبی پاک دی تابع گرداری کرن دا موقع نصیب کر دیتا ہے آج میں کلا ہی لٹاں گا کلا ہی ثواب حاصل کراں گا کوئی میرا بھائی وال ہے کوئی میرا اے وچ میرا ساتھی اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین عام اللہ نہیں بولنا چاہتا ڈاکٹر صاحب بیٹھے نے اس واسطے فرمایا قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین أولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا بابا جی ترجمہ کرتے ہیں انہاں آیاتاں دا فرمایا عبد ستارہ عالی شانہ عبد ستارہ عالی شانہ تے کل مراداں پاویں عبد ستارہ عالی شانہ بابا جی اپنے آپ نو واز کر رہے ہیں اپنے آپ نو اے عبد ستارہ عالی شانہ تے کل مراداں پاویں جے اس درد کمیاں اندر اے توں بھی لکھیا جاویں فرمایا کامیابی اس گل وچ کہ تو نبی پاک دے دربار دے کمیاں وچ بھی تیرا نام آ جائے تے تاں وی تیری کامیابی ہے کیونکہ اللہ پاک دے پیغمبر دے دربار دا وزیر بننا سوکھا کم وزیر بننا سوکھا کم اللہ دے نبی دے دربار دے وزیر ہے نے لکل نبی اربعۃ وزراء وزیران من اہل السماء و وزیران من اہل الارض وزیرایا من اہل السماء جبرائیل و میکائیل و وزیرایا من اہل الارض ابو بکر و عمر اس واسطے وزیر بننا خالہ جی دا واڑا تو دعا کریا کر اللہ مینوں تینوں نبی پاک دے دربار دا چوکیدار ہی بنا دے وے اللہ دے نبی دے دربار دے کمیاں تے مزدوراں وچ ہی ساڈا نام آ جائے عبد ستارہ عالی شانہ تے کل مراداں پاویں
جے اس درد کمیاں اندر اوے تو بھی لکھیا جاویں پھر کی ہوئے گا وقت حساب نہ چڑکاں کھاویں وقت سہکن سہکن لمن غیرا بعدی وقت حساب نہ چڑکاں کھاویں تے دور نہ کیتا جاویں اوے جنت حوراں تے ملک سلامی جت وال نظر اٹھاویں جنت حوراں تے ملک وسیق الذین اتقوا ربهم الى الجنت زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین وقت حساب نہ چڑکاں کھاویں تے دور نہ کیتا جاویں اے جنت حوراں تے ملک سلامی جت وال نظر اٹھاویں نعرہ تکبیر جے کر چاویں برخورداری ہوئے ماچی کے والیا تے گرد و نواح تے آن والیوں پروانیوں جے کر چاویں برخورداری تے جنت درجہ عالی ادبوں ہو کر اکھیاں دا سرما تے خاک مدینے والی مدینے والی سرکار مدینے دی مٹی نو اپنی آنکھاں دا سرما بنا لے ایتھے بھی بیڑا پار تے اوتھے بھی بیڑا جنہوں نے اپنی آنکھاں دا میرے دوستو مدینے دی مٹی نو اپنی آنکھاں دا سرما بنایا دوڑے جا رہے نے اور میرے دوستو اللہ دے پیارے پیغمبر دی غلامی نو ثابت کرنے واسطے سید کائنات دے پیار نو ثابت کرنے واسطے محمد رسول اللہ دی تابعداری دا حق ادا کرنے واسطے ابو بکر صدیق دوڑے ہی جا رہے نے آیا چیتا ہوں ادھر کا منظر بھی ویکھ لو ادھر کا منظر کہ ابو بکر جا رہے ہیں ادھر کی ہو رہا ہے امیہ نے سوچیا بھی ابو بکر پھیرا مار گیا ہے تے ہن خیر نہیں انہیں چپ کر کے بہ رہنا نہیں انہیں تماشا ویکھنا ہے جی یا بلال تے ظلم ہوندا رہے تے او خاموش بہ رہے اے ابو بکر دی شان دے مطابق نہیں اس واسطے انہیں جلدی دے نال حضرت بلال دیاں لتاں کھول دیتیاں رسا کھول دیتا کول بٹھا لیا ہن دوجا ہتھیار استعمال کیتا پہلا ماریا پہلا ظلم کیتا ہن لالچ دیتا ہن کی دیتا لالچ دیتا اوے دوستو کافراں دا مشرکاں دا فاسقاں دا عیسائیاں دا یہودیاں دا شروع تو لے کے اج تک مسلماناں دے نال اے ہوئی رویہ ہے جی یا لالچ اینے پیسے لے لو اے گرانٹ منظور کر لئیے تہاڈی اینی امداد کیتی جا رہی ہے اور تسی جناب علماء کرام تے ظلم کرو تسی مدرسے بند کر دیو ہے جی جو داڑھی والا ویکھو انہوں پھڑ کے لے جاؤ اور تسی انہاں نوں دہشت گرد قرار دے دیو اور تسی انہاں تے ظلم و ستم دے پہاڑ توڑ دیو جننے مولوی بہتے مارو گے اونے پیسے بہتے ملن گے کہ نال نہ ڈرا بھی رہے نے کہ اسی آپ آ جائیں گے اسی خود حملہ کر دیاں گے اسی خود مداخلت کریں گے جویں افغانستان چ اسی وڑ گئے عراق چ وڑ گئے اسی پاکستان چ بھی ڈرائی بھی آنا ہے تے لالچ بھی دیتی ہونا اے ہوئی گل حضرت بلال وال دیکھو پہلا ماریا ظلم کیتا کہ تو کلمہ چھڑ دے لیکن حضرت بلال نے کلمہ چھڑیا ہون دوسرا عربہ کہ اے بلال میں تینوں آزاد کر دینا تو محمد الرسول اللہ دا کلمہ پڑھنا ہے اے ہوئی لالچ ہے نا تینوں کہ اللہ پاک دے پیارے پیغمبر محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم تینوں میرے کو خرید کے آزاد کر دیں گے. یہ لالچ ہے نا, میں آزاد کر دینا, میں تیرا بیاہ کر دینا, میں تینوں کاروبار چلا دینا, میں تینوں دکان بنا دینا, میں زن بھی دے دینا, میں زر بھی دے دینا, میں زمین بھی دے دینا, میں روٹی بھی دے دینا, میں کپڑا بھی دے دینا, میں مکان بھی دے دینا, جو منگنا ہے تو بتیاں دنداں چوں منگ. پر جدو ابو بکر صدیق ایتھے آئے گا تے تو اٹھ کے کھڑا ہو کے کہہ دیں کہ میں محمد الرسول اللہ دے کلمے دا انکار کرنا وا, او میں زمین تو 1 فٹ اونچا ہو جاؤں گا, او میری عزت ہو جائے گی, تو میرا, میں مکے دا سردار ہاں, چودھری ہاں, میرا غلام ہو کے تو محمد الرسول اللہ دا کلمہ پڑھیں تے میری رہ آوندی نہیں. اس واسطے تو جو منانا ہے مینوں منا لے تے محمد الرسول اللہ دے کلمے دا کی کر دے. آہا سونے دے پانی نال لکھن والا, کستوری دی سیاہی نال نوٹ کرن والا جواب دیتا کنے؟ حضرت بلال. گج کے بولو رضی اللہ ہو. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے, مولانا نے ترجمہ کیتا, فرمایا وہ کہندے نے پوج پوج بت, اوے امیہ پوج پوج بت ساری زندگی لنگا لئی, پوج پوج بت ساری زندگی لنگا لئی. ماشاءاللہ مولانا حافظ عبد الباسط صاحب تشریف لے آئے. فرمایا پوج پوج بت ساری زندگی لنگا لئی, رب تو بیگانے ہو کے عمر گوا لئی, شکر خدا دا دولت وحدت دی پا لئی, پڑھ لیا اے کلمہ سرور احمد سردار دا نام محمد والا, کالجے نو ٹھار دا نام محمد والا. فرمائے امیہ تو میری چمڑی لا سکنا ہے, میری گردن اتار سکنا ہے, میرا جوڑ جوڑ توڑ سکنا ہے, لیکن میرے سینے وچوں محمد دا پیار کڈ سکدا ہے جی. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. دوستو اور بزرگوں, حضرت ابوبکر صدیق پہنچ گئے. میں بات میں سمیٹدا ہویا عرض کراں, ابوبکر صدیق پہنچ گئے. حضرت بلال دا سودا ہویا, جو نے منگیا ابو بکر صدیق نے عطا کر دیتا. پہلا تا غلام دے بدلے چ غلام دیتا, کیا میرا غلام کافر ہے, اے تو لے لے, جیڑا تیرا غلام ہے وہ مسلمان ہو گئے. او کیوں جی سودا برابر دا ہو گیا نا. وہ کہنے لگا نہیں جی میں نال پیسے بھی لینے نہیں. مختصر ہے جو منگیا ابو بکر نے, جو منگیا ابو بکر نے. کیوں جی تسی مجھ لین جاؤ, جو کوئی منگے دے دیں ہو ہے جی. تسی کہے مکان دا سودا کرو, جو کوئی منگے دے دیں ہو, نہیں نہ دیں دے. تسی رعایت کراندے ہو, کوشش کردے ہو, وچ بندے پاندے ہو کہ جناب کسے نہ کسے طریقے دے نال اے سانو رعایت ہو جائے. ابو بکر صدیق نے رعایت کرائی, کیوں نہیں کرائی؟ سودا میرے دوستو بلال دا نہیں ہو رہا, محمد مصطفیٰ دے پیار دا ہو رہا ہے. میرے دوستو اور بزرگوں, حضرت ابوبکر صدیق نے بلال نو خریدیا, لیا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حوالے کر دیتا. توجہ کرنا, ہوں جدو لے کے آئے نے, آپ سوچ رہے نے کہ میں نبی پاک دے کولوں کوئی انعام لینا, کوئی دنیاوی انعام لینا, میں کوئی قرضہ معاف کرانا, میں کوئی منڈا نوکر کرانا, میں کوئی پلاٹ الاٹ کرانا, میں کوئی وزارت لینی, میں کوئی عہدہ لینا. یا اللہ میں تیرے نبی دا آکھا منیا ہے, تے نبی کولوں کچھ نہیں لینا. آکھا نبی دا منیا ہے تے لینا ہے تیرے کولوں.
आखा नबी दा मन्निया है ते तमगा लेना है, तेरे कोलों इनाम लेना है, तेरे कोलों अल्लाह मैं तेरे कोलों भी की लेना है, ऐ अल्लाह तेरे कोलों मैं तेरी रजा मंगना वा, ऐ अल्लाह मैं ये चाहना वा कि मैं अल्लाह तू मेरे ते राजी हो जा, मेरे ते खुश हो जा, और दुनिया दा कोई इनाम लेना नहीं। मेरे दोस्तों और बुजुर्गों, अबू बकर टुरे आ रहे ने, दिल में सोचां दौड़ा रहे ने, हजूर दे कोल आ गए ने, बिलाल नू लिया के नबी पाक दे हवाले कर दिता। हजूर अलैहिस्सलाम फरमान लगे चलो तू बिलाल नू खरीद के आजाद कीता है जी, ये तो ठीक है, बहुत अच्छी बात है, तू मेरे हुक्म की ताबेदारी कीती है, पर जेड़ियां अंदरे अंदर रब नाल राह विच गल्लां करदा आया है, राह विच जेड़ी अंदरे अंदर सौदाबाजी हो रही सी, फरमाया तेरे आउण तो पहला पहला जिब्राइल ने सारा कुछ दस दिता है, फरमाया सारी गल दस दी है। ऐ मेरे अबू बकर सिद्दीक सुन ले, इनाम आ गया, जेड़ा इनाम रब कोलों मंगदा सैं, जेड़ा तमगा रब कोलों मंगदा सैं, जो रब कोलों तू लालच करदा सैं, तेरा लालच पूरा हो गया, तेरा लालच पूरा हो गया। अल्लाह पाक ने कुरान पाक में ऐलान कर दिता वसयुजन्नबुहल अतका, वसयुजन्नबुहल अतका अल्लज़ी युती मालहु यतज़क्का वमा लिअहदिन इंदहु मिन निअमतिन तुजज़ा इल्ला इब्तिग़ा वजह रब्बिहिल आला वला सौफा यरज़ा। सारियां आयतां दा तर्जुमा दो लफ्जां में सुन लो। फरमाया ऐ मेरे सोने नबी मुहम्मद सल्लल्लाहु सारे नहीं बोले सल्लल्लाहु, फरमाया ऐ मेरे प्यारे पैगंबर हजरत मोहम्मद, गज के बोलो। मौलवी जुबैर साहब तवज्जो दिला रहे ने, मरकज दारुल हुदा वाले। मेरे दोस्तों की कहते ने कि जी जरा दरूद दे बारे में जो तवज्जो खसूसी दिला दियो। मैं अर्ज़े करना चाहना ऐ सोहनियां दाड़ियां वाले बुजुर्गान दीन, ए खतीबे पाकिस्तान ते ए उलमाए किराम, मेरे दोस्तों ते तुसी सारे हजरात ए जज्बे, ए वलवले, ए शौक कॉन्फ्रेंसां दे, ए दीन दे नाल प्यार ते मुहब्बत कि तुसी इत्थे बैठे हुए हो और सारी रात बहन वास्ते तैयार हो, ए जज्बा कित्थों आया? मुहम्मद मुस्तफा दी तालीम विचों आया। ए सबक कित्थों पढ़िया? अल्लाह दे प्यारे पैगंबर दी। क्यों ना दरूद पढ़िए? सानू जो कुछ मिलिया है मुहम्मद मुस्तफा अहमद मुजतबा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत विचों मिलिया, आका नामदार दे प्यार विचों मिलिया, मुहम्मद मुस्तफा दी गुलामी चों मिलिया। फरमाया कुफर की जुल्मत जिसने मिटाई, कुफर की जुल्मत जिसने मिटाई, दीन की दौलत जिसने लुटाई, कुफर की जुल्मत जिसने मिटाई, दीन की दौलत जिसने लुटाई, लहराया तौहीद का परचम, लहराया तौहीद का परचम सल्लल्लाहु। गज के तुहाडी आवाज़ शेखुपुरे तक जाए, फारूकाबाद तक जाए। लोकी जड़े कहंदे ने तुसी दरूद नहीं पढ़दे, अज मुगालते दरूद दूर कर दियो, पता लग जाए कायनात नूं कि नबी पाक दे परवानियां दा इज्तिमा है, मुहम्मद मुस्तफा दे आशिकां दा इज्तिमा है। फरमाया कुफर की जुल्मत जिसने मिटाई, दीन की दौलत जिसने लुटाई, लहराया तौहीद का परचम सल्लल्लाहु। नहीं अजे आवाज नहीं आई सल्लल्लाहु। जिवें हाफिज साहब कह रहे हैं हाँ भी बावां कढ़ के जवाब दियो, तुसी भी गोडे छड्ड के ते बावां कढ़ के जवाब दियो, ताकि अल्लाह पाक दे प्यारे पैगंबर दी मुहब्बत दा भरपूर इजहार होवे सल्लल्लाहु। जेड़ा ना बोले अल्लाह करके, जेड़ा ना बोले इत्थे बैठिया होने ही ओनू हदायत आ जाए। फरमाया सल्लल्लाहु।
کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم، راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی اور پتھر برسائے، اس پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ میرے دوستو دعا کرو اللہ سانو سارے نو نبی پاک دا سچا پیار نصیب فرما دے وے، سچی محبت عطا فرما دے وے۔ میرے دوستو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے فرمایا اے میرے پیارے پیغمبر جے کسے متقی دا چہرہ ویکھنا ہوئے تے اپنا ابو بکر ویکھ لیا کیوں جی؟ کیوں جی رب راضی ہویا کہ نہ؟ ہے جی رب راضی ہویا کہ نہ ابو بکر صدیق جو تے والا صوف آئی ہے جی؟ اللہ پاک راضی ہو گیا، فرمایا کہ اے میرے سونے نبی جدو کسے متقی دا چہرہ ویکھنا ہوئے، اسی حافظ صاحب واسطے دعا کرنے ہاں، یہ ساڈے واسطے دعا کردے نے، اسی تواڈے واسطے دعا کرنے ہاں، تسی ساڈے واسطے دعا کردے ہو، لیکن اسی تے دعا ہی کرنے ہاں ہے جی، پتہ نہیں اللہ قبول فرما لوے، وہ مختار کل ہے، مرضی والا ہے۔ ابو بکر صدیق دا تو فیصلہ ہو گیا کہ کائنات کے اندر افضل البشر بعد الانبیاء ابو بکر نے صدیق، اگر اللہ تبارک و تعالیٰ دے نبیاں تو بعد اگر سب تو زیادہ کوئی افضل ہے تو ابو بکر صدیق ہے۔ میرے دوستو تو میں عرض کر رہا ہوں کہ سب تو نبیاں تو بعد کیوں؟ اس واسطے کہ آتا بلالن حضرت ابو بکر صدیق نو عزتاں ملیاں تے حضرت بلال نو آزاد کرنے دی وجہ نال ملی، اس واسطے کہنے کہ ہزاروں یوں تو پروانے تھے دربار رسالت کے، ہزاروں یوں لاکھوں یوں کروڑوں یوں تو پروانے تھے دربار رسالت کے، 313 بدر والے بھی تھے میرے دوستو، 700 جنگ احد والے بھی تھے، اور 1400 صلح حدیبیہ والے بھی تھے، 10,000 فتح مکہ والے بھی تھے، 12,000 جنگ حنین والے بھی تھے، 1,44,000 حجۃ الوداع والے بھی تھے، ہزاروں یوں تو پروانے تھے، اور دربار رسالت کے ادا سب نے کیے جتنے فرائض تھے رفاقت کے، ادا سب نے کیے جتنے فرائض تھے رفاقت کے، مگر خلافت کا رفیقوں میں نبی کے بس اسی کا رتبہ سب سے بالا تھا، رفیقوں میں نبی کے بس اسی کا رتبہ سب سے بالا تھا، کیوں رضائے حق میں سر اپنا جھکانا اس کو آتا تھا۔ جیڑی جاچ ابو بکر نو آئی رب نو راضی کرن دی، او کسے نو آئی؟ نبی نال پیار کرن دی جیڑی ابو بکر نو جاچ آئی کسے نو آئی؟ ابو بکر کنو راضی کر رہے بولو؟ حضرت عمر کنو راضی کر رہے ہیں؟ صحابہ اکرام کنو راضی کر رہے ہیں؟ اولیاء اکرام کنو راضی کر رہے ہیں؟ آدم علیہ السلام کنو راضی کر رہے ہیں؟ حضرت نوح علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، 1,24,000 پیغمبر قربانیاں دے رہے ہیں، ریاستاں کر رہے ہیں، عبادتاں کر رہے ہیں، اپنے بیٹیاں دے گلیاں تے چھریاں چلا رہے ہیں، آگے میں چھالاں مارنے واسطے تیار ہو گئے ہیں۔ میرے دوستو اور بزرگوں کنو راضی کر رہے ہیں؟ کنو راضی کر رہے ہیں؟ کہ اللہ پاک فرماندہ ہے والا سوفا یعطی کا ربو کا فترضا، ساری کائنات
کائنات رب دی رضا چاہندی ہے اور اللہ پاک محمد مصطفیٰ دی رضا چاہندا ہے. والا سوف یؤتیک ربک فترضی. نبی علیہ السلام دے تے کچھ دن وہی نہ آئی تے مکے دے کافر کچھا مارن لگ پے. نبی علیہ السلام بڑے پریشان. اللہ تبارک و تعالی نے ویکھیا بھی مکے دے کافر بڑے خوش ہو رہے نے کہ چند دن ہو گئے نے نبی علیہ السلام تے وہی نہیں آئی. کہن لگے محمد مصطفیٰ دے اتے محمد دا رب ناراض ہو گیا ہے. محمد اتے محمد دا رب. سانو ایک کانفرنس تے حافظ عبدالرزاق صاحب نے نہ بلان تے کئی آخدے نے او ہون بگڑ گئی حافظ نال مولوی راشد دی بگڑ گئی. اور میرے دوستوں تے بزرگوں حالانکہ یہو جیاں نکیاں نکیاں گلاں نال بگڑدیاں جیڑیاں شروع تو لگیاں ہون او ٹوٹدیاں نہیں. وہ بھی کہنے لگے بگڑ گئی. محمد دے اوتے محمد دا رب کی ہو گیا. اللہ پاک نے فرمایا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. سونیا تیرا رب تیرے تے ناراض نہیں ہویا اور تیرے رب نے تینوں چھڈیا. فرمایا انہاں کافراں نوں سنا دیو تسی کہندے ہو رب ناراض ہو گیا ہے. والا سوف فرمایا والا اللہ تبارک و تعالی فرمانے والا الآخرۃ والا الآخرۃ خیر لک من الاولی. آج تو بعد جیڑا بھی سورج چڑھے گا محمد دیاں شاناں لے کے آوے گا. آج تو بعد آن والا ہر دن نبی دی شان والا ہوئے گا نبی دے اچے مقام والا ہوئے گا. فرمایا سونیا میں تینوں اینا شان دیاں گا اینا حسن دیاں گا اینا علم دیاں گا اینے معجزات عطا کراں گا اینے کمالات عطا کراں گا اینے سونے سونے تینوں میں انعامات عطا کراں گا. والا سوفا یوتی کا اے سونیا میں تینوں دیندا ہی چلا جاؤں گا دیندا ہی چلا جاؤں گا ادوں تک دیندا رہاں گا جدوں کہ تو خوش ہو جائیں گا. میرے دوستو اور بزرگوں اللہ تبارک و تعالی ساری کائنات رب نو راضی کر رہی ہے. جاؤ تورات پڑھو. میں دعوے نال کہنے علماء کرام دی موجودگی دے اندر ہاں جی تورات پڑھو انجیل پڑھو زبور پڑھو. کسے نبی دے اوتے اس قسم دا کوئی اللہ پاک نے اعلان نہیں کیتا. کسے نبی نو اس قسم دی خوشخبری نہیں دیتی کہ میں تینوں خوش کر دیاں گا میں تینوں راضی کر دیاں گا. لیکن محمد الرسول اللہ نو اللہ نے فرمایا والا سوف یعطیک ربک فترضی. ایک مثال دے کے بعد ختم کراں. اللہ پاک دے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ خواہش کر رہے نے اللہ دے دربار میں دعاواں کر رہے نے یا اللہ میں تیرے دربار میں التجا کرنا وا اللہ میرا قبلہ بیت اللہ بنا دے. میرا قبلہ پہلا سارے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے سی. اللہ مینوں بیت اللہ قبلہ بیت اللہ نو میرا کی بنا دے قبلہ بنا دے. بار بار دعاواں کر رہے نے. توجہ کرنا وہ بزرگاں دی گل ہوندی رہندے تسی میرے ال دھیان کرو. میرے دوستو اور بزرگوں فرمایا اللہ پاک دی پیارے پیغمبر خواہش کر رہے نے یا اللہ بیت اللہ نو میرا قبلہ بنا دے. دعا کر رہے نے التجا کر رہے نے. آسمانہ تو آواز آئی فرمایا قد نرا تقلب وجہک فی السماء قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضیٰ والا سوف یعطیک ربک فترضیٰ فلنولینک قبلۃ ترضیٰ. اے میرے پیارے پیغمبر تو بار بار اپنا مکھڑا آسمان وال موڑنا ہے بار بار آسمان وال وینا ہے. اے میرے پیارے پیغمبر جدو تو آسمان وال ویکھ رہا ہونا ہے اسی تیرے وال ویکھ رہے ہونے ہاں.
قد نرا تقلب وجهک قد نرا تقلب وجهک فرمایا سونیا تو ساڈے ول ویکھ رہا ہونا ہے اسی تیرے مکھڑے ول ویکھ رہے ہونے ہاں فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا اے میرے پیارے پیغمبر اسی تینوں راضی کرنے واسطے تیرا قبلہ بدل دیاں گے فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ اے میرے سونے نبی اپنا مکھڑا موڑ لے بیت اللہ وال بیت اللہ نو قبلہ بنایا کندی رضا واسطے بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بے شمار ایسیاں مثالاں موجود نے میں صرف یہ دسنا چاہنا ہاں کہ اللہ پاک دی پیارے پیغمبر دی عظمت پیغمبر دی شان پیغمبر دی فضیلت او دے وچوں صرف ایک مثال یہ بھی ہے کہ اللہ پاک اپنے پیغمبر نو خوش کرنا چاہتا ہے اللہ اپنے پیغمبر نو راضی رکھنا چاہتا ہے تے سانو بھی اللہ توفیق عطا فرمائیے کہ جے اللہ اپنے نبی نو راضی رکھ دے تے جے اسی نبی نو ناراض کر دئیے جے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تابعداری نہ کریے اسی محمد مصطفیٰ دی غلامی نہ کریے تے سب ساڈے تے بھی رب راضی ہو سکدا مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمدی ہو ادھر گردن وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میرے دوستوں اور بزرگوں ساتھی تمام علماء کرام دیاں تقریراں مولانا عبد الباسط صاحب دے ہر خطبے دی کیسٹ میریاں بہت ساریاں ہور تمام علماء دیاں کیسٹاں انہاں دے کول موجود نے وہ خریدو جی